حقیر دی نوکری عزادارہ نے مظلوم کربلا دا ٹرایا مالک اپنی بارکت قبول فرما بالخصوص مالک الملک اللہ ایام محرم الحرام نے بہت قبولیت والے دن نے بادشاہ اتنے صاحبان تیری بارگاہ حاضر ہونے تمام دا فردن فردن ہر قدم ٹٹوڑا اجر رسالت شبہ مالک الملک اللہ اس گاؤں تی اپنی رحمت نزول فرما مالک الملک اللہ کھنے دی سرزمین نو اپنی عذاب تو محفوظ فرما مالک الملک اللہ اس سرزمین دی فصلیں برکت عطا فرما جتنے حسین بادشاہ دے زدار حاضر نے جگہ حاضر نے تمام نو حیاتی خضر عطا فرما بادشاہ بالخصوص بے اولادن اولاد عطا فرما بد وقتن وقت عطا فرما بے مرادن مراد عطا فرما بے اولادن اولاد عطا فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما جڑے بچے ساری قوم دے بیرون ملک جان دا ارادہ رکھ دے میں کامیابی عطا فرما جڑے بچے یا میرا مالک ساڑی قوم دے کھنے دے بالخصوص بے روزگار نے انہوں نے رزق عطا فرما مالک کسی کمینے دا محتاج نہ بنا یا اللہ بادشاہ دی جوتی دا صدقہ کر کے ساڑی قوم دے نوجوان بچیاں نو وسیع رزق عطا فرما مالک جنہ بچیاں نے اتنا سونا انتظام کیتے ایام محرم الحرام دا انہاں بچیاں دے رزق کی برکت عطا فرما انہاں گھراتے اپنی رحمت فرما اس سرزمین تے اپنی رحمت فرما مالک الملک اللہ اسی منگن علیاں تیری ذات عطا کرنا لی ہر لحظہ اسی تیری ذات محتاجاں بادشاہ بالخصوص تمام عزتران حسین در ٹھرایا قبول فرما بادشاہ بالخصوص تیری بارگاہ التجائے سنوم حسین عطا فرما مالک الملک اللہ امام حسین بادشاہ دے غم دے وچ بالخصوص آہو بکا عطا فرما مظلوم کربلا دے آنسو عطا فرما مالک الملک اللہ بالخصوص تمام دعا قبول فرما یا میرا مالک پہلی اور آخری بہت بڑی دعائیں بعد میں مالک دے ظہور تاجیل فرما مالک سے زندگی بعد زندگی بعد میں امام دے زیارت نصیب فرما وما توبالین ابنک انت تواب رحیم رب صلی اللہ محمد بعد محمد درود ایسا سنا پڑھو دل علیاں اور منگیاں تمام دعاواں قبول ہو جان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات ماشاءاللہ جتنے احباب تشریف فرماؤ یقیناً ہر وہ بندہ حسینی ہے جڑا مجلس حسین آ جاتا ہے کربلا تو بعد صرف دو قسم دے بندے نہیں دنیا تے کربلا تو بعد اللہ فرما رہے میں دین اسلام پسند ہے اور کربلا تو بعد صرف دو قسم دے بندے نے ایک وہ مسلمان نے جڑے حسینی مسلمان نے ایک وہ مسلمان نے جڑے یزیدی مسلمان نے الحمدللہ تسی پنڈالے ٹورائے ہو تھوڑا حسین بادشاہ نہ رشتہ ہے اتھی ہوئی بندہ ہوندہ ہے جدے ذہن جدے دل حسین ابن علی ہو گئے دوجہ بندہ اتھے بالکل نہیں آ سکتا جنہاں محبت ہے وہ یقیناً حاضر ہو تے اس تو بڑا اور سعادت کوئی نہیں دل حسین دی محبت ہوئے تے پھر نجات جانے تے کربلا لے جانا جو جڑی گل میں جناب دے سامنے پہنچانی ہے استھاڑی بحث یہ ہے کہ اللہ دین اسلام پسند کرتا ہے اور اسلام امن دا نہ ہے بے امنی دا نہ اسلام نہیں یعنی کسی نو تنگ کرن دا نہ اسلام نہیں اسلام اے وے آپ بے شک تنگ ہو جو لیکن کسی اللہ دی مخلوق نو تنگ نہ کرو اے ساڑا پہلا درس ہے ٹھیک ہے لو اگلا سلسلہ جتھے کل چڑیا سی آج میرا دل ہے کہ سلسلہ گفتگو جڑا ہے وہ تھوڑے جے قدم آگے بتایا جائے اللہ فرما رہے ہیں میرا رسول تسی واپس آ جانا ہے پھر دنیا تے باب نبوت بند ہو جانا ہے قرآن دا نزول میرا رسول تیری زندگی جو سکتا ہے تیری بعد میں قرآن کو مکمل کرتا ہے
ٹھیک ہے اج سلسلہ گفتگو ہے قرآن وہ سی جڑا رسول دی زندگی مکمل ہو گیا. بات پہنچ رہی نا جناب تک. اج بڑی پیاری گفتگو ہے جڑی میں کرنا چاہیے. قرآن تے اسی محمد جڑا سی تیری زندگی مکمل کر دینا ہے. بعد وچ اساں قرآن نازل کرنا تے جبریل آندا ہے قرآن لے کے. یہ آمین وحی ہے یعنی جتنی وحیاں جتنی آیتاں آسمان تو میں بھیجنا موقع ہوندا ہے موقع تے آیت بھیجنا تے جبریل لے کے آندا ہے. اینو اس وجہ تو آمین آکھیا جاندا ہے. یہ ایمانت لے کے آندا ہے تے انج لے کے آندا ہے جویں لوح محفوظ وچ لکھی ہوندی ہے. اچھا یہ مطلب انج لے کے آندا ہے جویں لوح محفوظ وچ لکھی ہوندی ہے. یہ مطلب جبریل اپنے کولوں آیتاں نہیں بنا دے. اللہ لوح محفوظ تے اندراج کیتا ہے. جس لئے موقع ہونا اس دے نزول دا سرکار جبریل نے اتھو آیت لینی تے لے کے محمد مصطفیٰ تے نازل کر دیں. یہ ہے دین اسلام جڑا ہے اس سرکار نے 23 سالوں دے وچ قرآن نازل کیتا ہے. سرباج میرا رسول تساں ٹر جانا ہے واپس آ جانا میری توحید دے کول. بندے رہ جانے نہیں کلے. اساں اسلام لوگوں نے دسیا ہے باب نبوت بند ہو جانا ہے تے پھر جب باب نبوت بند ہو گیا تے میرا رسول اتھے رہ جائے گی کتاب کلی تے کتاب کلی رہی تے سکول دے وچ پھر بچے اپنی مرضی نال جتھے دل کیتا کتاباں لے کے لگے پھر گئے. ماشاءاللہ لو بھی قبلہ کھنے والے ہو ایتھے کوئی سکول تو ہوئے گا تھوڑے کو ہے نا سکول جناب کو تو پنڈ جو ہوئے گا سکول ٹھیک ہے تو جو پنڈ کر کے وجہ مشاری کھنے چ رہندے نے میں نے کوئی پتہ ہو ٹھیک ہے دسو گے تو پتہ لگے گا. اچھا لو قبلہ سامعین گرامی قدر یہ مطلب ہے سکول ہے نا. اچھا بھی اس بندے نے میں منہ منگیا انعام دیا گا جگہ کہ شاہ جی فلانے ضلع میں کوئی سکول ویکھیا ہے کسی ملک وچ کوئی سکول ویکھیا ہے. میرے خیال نال 156-57 ملک نے کل دنیا دے یا 200 تو بھی شاید زیادہ ہوں. اچھا مطلب جننے ملک نے قبلہ کدی کسی ملک ویکھیا ہو کتاب پئی ہوئے تے سٹوڈنٹ بیٹھا ہوئے تے کرسی تے ٹیچر کوئی نہ ہوئے تے سال بعد بندے پیپر دے کے کامیاب ہو جائے. میرے خیال نہ تسی انج بولے ہو جی میں تھوڑے پنڈ انج ہی ہوندہ ہے کو سمجھ آ رہی ہے نہیں آ رہا کوئی تھوڑا جا بولو یار. اچھا تو مطلب قبلہ کدی ویکھیا جے بھی بچے سکولے جان بچے بھی سکولے جان کتاباں تھیں جون تے ٹیچر ہوئے کوئی نہ تے سال بعد رزلٹ آوے تے بچے پاس ہو جان وہ پھر ایک ہی پاس ہوندے نے جی میں اتھے کئی باری سنی تھا کہ صاحب میں نے بدلے بھی ہو دی سند جعلی نکل آئی ہے. کوئی دا مطلب ہے جعلی سنداں بنا کے دے بندہ بی اے کر سکتا ہے میٹرک کر سکتا ہے. اصل سند تو دی ادھوں بنے گی جو پیپر دے گا تے پیپر ادھوں دینا ہوئی تو کسے پڑھنا سو تے پڑھن بندے نو آپ ہوندہ ہوندہ تے پھر ٹیچر دی کیڑی لوڑ سی. یہ دا مطلب ہے کھنے والے ہو آج دی مجلس تو درس لے کے جانا ہے کلی کتاب بندے نو نہیں پڑھا سکتی کیونکہ کتاب بول دی نہیں تے جب کتاب بول پوے تے بندہ اتھے کمرے چ نہیں رہتا. کو سمجھ آ رہی ہے نہیں میرے کہ بلا چلو میں تھوڑی جی مثال دے دینا. بچہ بھی چھوٹا جا جی میں حضرت مریم علیہ السلام نے اپنے بیٹے کو جس وقت چکیا تے قوم نے سامنے لے کے آئے تے قوم نے آکھیا بھی اے تساں خیانت کی تھی ہے. اور جناب مریم نے سوچیا یا اللہ میں تے پہلو آندی سا منڈا نہ دے منڈے ہوندے نے ابے دے نال تے میرا تے شوہر ہی کوئی نہیں ان آپ ہی آکھنا کہ تو کی کیتا ہے کہ نہیں کیتا. آواز قدرت ای مریم پریشان دی ہوندی نہیں لوڑ پریشان ہو ہوندے نے جنہاں کول اختیار نہ ہون. مریم میں آکھا تے پتھر بھی بولے آباد رہا منو اللہ آندے نے اسی کوئی محتاج ہیں اصلا کسی کو زبان تھوڑی لینی ہے ایتھے ہونے ادھر کرنا تے بندے بولن گے مریم میرے آکھے میں ادھر کران تے آسمان بن سکتا ہے زمین بن سکتی ہے چرند پرند بن سکتے ہیں تے اسی بندے نہیں بلا سکتے. فرمایا یا اللہ بولے گا کہ میں 13 دن یعنی 3 دنوں کا بچہ ہے یہ بچہ کی میں بولے گا جس وقت کہنا بچہ کی میں بولے گا. آواز قدرت ہے جڑا بولن والے 2 سالوں کے بچے کو بولنے کی زبان دے سکتا ہے نا اور 3 دنوں میں دے سکتا ہے. جناب خدا نے فرمایا کہ جناب مریم نو اے جڑا منڈا ہی چوری ہے یہ طرف اشارہ کر یہ آپ دسے گا تو سچی ہے. سامعین گرامی قدر کدی کسی مولوی صاحب دے سر تے قرآن رکھ کے پوچھو مولوی صاحب کسی موقع تے کسی بندے دے سر تے قرآن رکھ کے پوچھو کسی موقع تے 3 دنوں کا بچہ کدی بولیا ہوئے تے جب بچہ بول پوے تے ماں اٹھ کے نہ سمجھنی کو سمجھ آ رہی ہے نہیں آ رہا بھئی 3 دنوں کا بچہ یار بول پوے بندے نو اچھا جے بندہ 3 دنوں کا بچے نو ملن جائے تو انہوں کرے اینڈ کر کے تے او اگو بول کے آکھے کی آکھی تکلیف ہے
تے میرے خیال نہ قبلہ بندے نو تاپ چڑھ جاتا ہے بھی میں کیتی یہ چھوٹا جہا بچہ سمجھ کے چڑھ گھنٹیاں دا تے یہ جدو بول پیا ہے 3 دنوں دا بچہ بولے تے بندے نو تاپ چڑھ جاتا چاڑے اس وجہ تو جانتا بھی اس بولنا سی 2 سال بعد تے 3 دنوں بعد کیویں بول پیا ہے یہ مطلب حضرت مریم علیہ السلام دی گواہی دیتی حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں خیر فرمائے جس وقت بندیاں پوچھیا انہاں ماں دی گودج گواہی دیتی کہ میں صاحب کتابیاں میں صاحب کلماویاں خبردار زبان بند کرو میری ماں دی صداقت شک نہ کریا جے یہ مطلب حساب لا لینا چاہیے 3 دنوں دا قرآن پاک دی آیت دا ترجمہ پڑھ رہا کہ میرا سورہ مریم دا جا کے مطالعہ کرو 3 دنوں دے جناب عیسیٰ بولے تے ماں دی طہارت دی گواہی دیتی قرآن اس بندیاں دی سمجھے چاہ گیا کہ 3 دنوں دا بچہ بول سکتا ہے اللہ نے آکھیا سی نا مریم نو تو آگ بولے کہ میرا قرآن میرے سامنے موجود ہے یقیناً ممبر تو قبلہ بڑا ہو حلف کوئی نہیں ایک قبر حسین ہے یہ مطلب 3 دنوں دے بچے کو بھی اللہ عزت دے تو پھر بندہ بول سکتا ہے پھر آپ حساب لا یہ 3 دنوں دا بچہ مریم دی صداقت دی گواہی دے سکتا ہے پھر امام مہدی علیہ السلام دے پیچھے عیسیٰ نماز کیوں نہیں پڑھ سکتا آباد رہو آباد رہو آباد آخر باجماعت جہاد بلند حیدری وہ جس 3 سالہ دی عمر ماں دی صداقت دی گواہی دیتی سی نا جدوں سرکار محمد مہدی ظہور کرنا ہے انہیں پیچھے ہونا ہے امام نے اگے ہونا ہے یہ مطلب انجی گل ہے نا وہ ماں دی صداقت دی گواہی دے رہے ہیں اچھا گل سمجھے نہیں ہوندی لیکن آنی پینی ہے عقیدہ رکھنا پینا ہے کوئی بندہ ایسا ہے جڑا آکھے جی میں نہیں عقیدہ رکھتا 3 سالوں دے بچے جو بولتے ہیں 3 دنوں دا بندہ جو بولتا ہی نہیں بچہ تے پھر بچہ بھی نہیں بولیا میرا عقیدہ نہیں کوئی ہے ایسا جڑا آکھے بھی میں عقیدہ نہیں رکھتا بولو کوئی ہے ایسا جڑا آکھے میں قرآن تے نہیں عقیدہ رکھتا بھی آیت نا قرآن دی بچہ 3 دنوں دا بولیا تے مریم دی صداقت دی گواہی دیتی قرآن دی آیت موجود ہے تے جے اس تو انکار کرے گا تو پھر کافر ہو جائے گا کیونکہ قرآن دا انکاری دے پھر کافر ہی ہو سکتا ہے قبلہ لوگ قبلہ سامعین گرامی قدر اللہ محمد مصطفیٰ نے فرمایا میرا محمد کتاباں نہیں بول دیاں میرا محمد کتاباں نہیں بول دیاں جب کتاب بولی تے بچیاں نے اتھے رہنے کوئی نہیں لوگ قبلہ سامعین گرامی قدر اللہ فرمایا سرکار محمد مصطفیٰ نو میں تینوں 2 معجزے عطا کیتے نے ازل تو لے کے اب تک میرے ایک معجزے دا نام قرآن ہے دوجے معجزے دا نام اہل بیت ہے آباد و سلامت آباد و سلامت سرکار دی زندگی دا آخری ٹائم ہے تے سرکار نے صحابہ اکرام دے بچ بیٹھ کے جڑی حدیث فرمائی ہے قبلہ او میں جناب دے سامنے بیان کر دینا سرکار کل بندے پوچھے سرکار تواڈے زندگی دا جو آخری ٹائم ہے تو ہی تے ٹر چلے ہو تے اسی مگروں کی کرا گئے وہ سمجھ آ رہی ہے نہیں آ رہا ہے بھی تسی ٹر چلے ہو ظاہری دنیا تو پردہ کر چلے ہو باب نبوت بند پہ آندا ہے اب کوئی شروع ہوتا ہے بعد امامت تے اسی مگروں کی کرا گے جس وقت کہنا مگروں کی کرا گے سرکار فرمائے اے گل واقعی کرنا لیے بھی کتاب چھاڑ جائے تے ٹیچر ٹر جائے تو بچے پڑھیں گے کیویں اس وقت فرمائے سرکار کوئی وقت ایسا نہیں جس وقت حادث و دور خالی ہوئے تو اسی جا رہے ہو پھر اسی کی کریں گے سرکار نے جڑی حدیث فرمائی ہے اے یا جدا میرا فضائل ہے حدیث مبارکہ ہے صحابہ کرام دے وچ بیٹھ کے سرکار نے جڑی حدیث فرمائی ہے اگر تسی یہ سمجھ رہی آج دے حصے دا فضائل ہو گیا سرکار نے فرمایا لو میرے صحابہ غور نال سماعت فرماؤ فلیبلغ لا شاہد الغیب آج جڑے سنتے ہو نہ پئے اگاں بندیاں نوں دس دے جایا جے او اگاں دس دے جان گے او اردو کا دس دے جان گے او اردو کا دس دے جان گے حدیث میں محمد دیئے جڑا بندہ ایک حدیث بھی پہنچا لے گا دی جنت دامن میں مصطفیٰ ہوا اللہ جس ایک حدیث بھی پہنچا لے نا او دی جنت دامن میں محمد تو اس میری گل پہنچائیے بندیاں تک تے بندیاں تسلیم کی دلو اگلی گل جڑی میں کرنا چاہنا بھائی جان بھائی ظہیر جڑا میں سلسلے گفتگو میرا ہے آج دا موضوع ہے جڑا او اے سی بھی 3 دنوں دا بچہ بول پیندا ہے جے اللہ آکھے سمجھے چونی گل نہیں ہوندی پر مننا پیندا ہے کچھ گلاں ایسیاں نے بھی نہیں بھی سمجھے چاہندیاں تے مننا پیندا ہے بندے نوں عقیدہ رکھنا پیندا ہے جے عقیدہ نہ رکھے تے بندہ پٹری تو قرآن علی پٹری تو تھلے لے جاتا ہے اچھا تو سامعین گرامی قدر نبی پاک دی زندگی دا آخری ٹائم میں بندے پوچھتے نے سرکار تسی جو جا رہے ہو تے سانوں کوئی گل دسی جاؤ گردی اسی انہوں روٹ کوٹ کے پھڑ کے رکھیے تے ساری نجات ہو جائے زبان مصطفیٰ ہلدی علوم ہے جدو اللہ دا حکم ہویا ہائے ہائے ہائے
اللہ دے بارے خدا خود فرما رہے ہیں مصطفیٰ دے بارے ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی، اے دنیا والوں میرا محمد تب بولتا ہے جب میں اللہ چاہتا ہوں، بغیر میرے اذن تو میرا محمد نہیں بولتا۔ اچھا اللہ دا جو حکم ہے بغیر میرے اذن تو نہیں بولتا۔ لوگ قبلہ سامعین گرامی قدر گل ذہن وچ بیٹھ کے مصطفیٰ جدو بولتے نے اللہ دے حکم نال بولتے نے، اللہ دی مرضی نال بولتے نے۔ اللہ سرکار نے فرمایا تھوڑی زندگی دا آخری وقت دے بیٹھے ہو صحابہ کرام دے درمیان ایتھے ایک حدیث بیان کر دیو۔ سرکار فرمایا کیڑی؟ فرمایا انہوں دسی جاؤ انہاں تھوڑا بات کرنا کی۔ سرکار فرمایا انی تارک فیکم الثقلین کتاب اللہ ہے و عطرۃ اہل بیتی ما تمسکتو لن تضلوا بعدا حتی یرد علی الحوض۔ سرکار فرمایا انی تارکم الثقلین، سرکار فرمایا میں تم میں دو ثقل چیزیں چھوڑ کر جا رہا ہوں۔ آباد رہو تھوڑے جے ملال ملا کر آباد رہو سلامت رہو، میں تم میں دو ثقل چیزیں چھوڑ کر جا رہا ہوں۔ ان ثقل دا کی ترجمہ ہے وہ میں جناب دے سامنے تھوڑا جا بیان کر دینا۔ ثقل آکھیا جاندہ ہے اچھا کہ میرا ترازو ہوئے نا پورا کاٹھے وادے والا نہیں، کئی بندے آئیں دے رکھے ہوندہ کہ والا انہیں جیتے شاید تولنی ہوندی ہے نا دے تھلے کو شاید پاس چھڑ دے، ٹھیک ہے وہ انج دا ترازو نہیں، وہ ترازو ہے جڑا تفی عدالتاں دے باہر لگے ویکھے ہوندہ ہے، ویکھے ہوندہ سپریم کورٹ دے باہر اندر پاویں ترازو دے پڑھرے ٹھٹے ہوندے نے باہر تو نہ پورا لایا ہوندہ، ٹھیک ہے باہر تو ہاں زیارت کی تھی ہونی ٹھیک ہے اینج کر کے لگا ہوندہ ہے سیدھا اوکے بالکل برابر تھے، اے دو میں کنیاں برابر تھے۔ یہ جڑیاں دو میں کنیاں برابر تھے ہوندیاں نے نا قبلہ، اینو اگر کوئی عربی پوچھے نا بھی آکی لگا ہے ترازو کی میں لگا ہے، وہ عربی والا بندہ جڑا وہ آکھے گا جی یہ ثقل لگا ہے۔ ثقل دا مطلب ہے دو میں چیزاں برابر نے، نہ ماڑا جا ہیٹاں بولو نہ ماڑا جا ہوتا، حدیث میں آج ایک پڑھنی ہے ٹھیک ہے، لیکن دا مطلب ہے ثقل آکھیا جاندہ ہے برابر چیزاں۔ ہن سرکار فرما رہے ہیں تو پھر سرکار تے میں نوکر ہونا دا، میں تے چھوٹا جا قداکار ہاں تے تسی بھی قداکار ہو، کیونکہ اسی تے نوکر ہاں نا بادشاہ ہوں دے، نوکران دا کام ہوتا ہے مالکاں دیاں گلاں مننیاں وچوں سوما کڈنیاں نوکران دیاں ذمہ داریاں نے۔ نوکران دا کام میں بھی سرکار جڑا کام آندے نے دھیان نال کرن، اتھوں وچوں لیکھاں لینا یہ ساڈی ذمہ داری نہیں، اسی تے منن والے ہاں، اللہ جانے یا محمد جانے قبلہ اسی تے نوکر ہونا انہاں دے تے نوکراں دا کام ہوندا ہے مندا۔ لو جی اگر صحیح نہ میرے خیال نال میں تے بالکل ٹھیک نوکر ہاں، میں تے نبی پاک دی حدیث سننا تے میرے سینے بہ جاندی ہے۔ لو قبلہ سامعین گرامی قدر اگر تھوڑے دل وچ گل اتر گئی تے جتھوں تک جاؤ گے سید نوں دعا دے کے جاؤ گے، گل بڑی بڑی دس رہے ہیں، گل ایک بھی سنی جائے نا مجلس ساری ہے تے وہی بندے دی نجات دا سبب ہے۔ بھائی یہ بہت بڑی پہلے بندے تو لے کے آخری بندے تک سرکار فرما انی تارکم الثقلین کتاب اللہ ہے و عطرۃ اہل بیتی، بے شک میں تم میں دو بڑا قدر چیزیں چھوڑ کر جا رہا ہوں۔ نبی دا انی آخر اس گل دی دلیل بے شک، یہ مطلب ہے جڑا انہاں دونوں شیویں چ شک کرے گا وہ شیویں چ نہیں کر رہا، محمد شک کر رہا ہے۔ اول آخر واجبات شہادت اللہ علیہ آباد رو سلامت بھئی جیڑا سرکار جو فرمائے انی، میں کہ سرکار انی آخر نہیں پیڑی لوڑ تھی، فرمائے آکھیا ہے آپ آکھیا ہے اس وجہ تو آکھیا ہے بندے نے پلے گھر پہ جائے ایویں کو بندے پجے نہ پھرن۔ انی تارکو فیکم الثقلین، بے شک ٹھیک ہے میں تم میں دو گرم قدر چیزیں چھوڑ کر جا رہا ہوں۔ اور ایک گل تے پھر میں آکھنے چاہیے جدو محمد جو آخر ہے بے شک تے کمرے آتے روزے تک بھی شاکی ہے یار جس کام نے محمد آخر میں بے شک ملنگ دا تے کام میں ہاتھ جوڑ کے بیٹھا ہوئے جی سرکار تو سانجو آخ دیتا بے شک تے پھر بے شک کیے جو ہے دسو اسی قبول کریں گے لیکن پر اگر بے شک تواڈے دل چا گیا تے اگلا جملہ بھی دل چ اتر جائے گا۔ لوگ پہلے بندے تو لے کے آخری بندے تک ولایت علی دا چراغ جلے روشنی پھیلے تے پھر اتنی سونی داد دینی ہے کھنے دے لوگ کہ بلا جتنے تشریف فرماؤ چراغے محمد والے محمد چراغے محمد والے محمد روشن ہوئے تئین حق ادا کرنا ہے۔ سرکار فرما رہے انی تارکو فیکم الثقلین کتاب اللہ ہے و عطرۃ اہل بیتی، میں تم میں برابر چیزیں چھوڑ کر جا رہا ہوں۔ آئے آئے
برابر چیزیں برابر سمجھ دے ہونا. میں شکل دی مثال دیتی, برابر چیزیں چھوڑ کر جا رہا ہوں. ایک قرآن, ایک اپنی اہل بیت. انی تارک فیکم الثقلین, کتاب اللہ و عطرت اہل بیتی. ایک اللہ کی کتاب, ایک میری عطرت اہل بیت. یہ مطلب ہے تھوڑا گل سمجھ جا رہی بھئی میں تمہیں کرا کر چیزیں چھوڑ کر جا رہا ہوں. ایک قرآن, ایک اپنی اہل بیت. لو قبلہ ممبر تے میرا ہاتھ ہے, اگر قرآن لے آو مسیحے لے جو میں حلف چکا نہ سے تیار ہوں. آنکھوں دے کعبے دی دیوار کا غلاف ناپ کے جو ملا سکل جو میں ہونا کھا لگا. نبی جو آخرے نے میں سکل دینا چھوڑ کے جا رہے ہیں. پھر آپ حساب لالا ہے تیرا ذہن کی میں نے بھی نبی آخرے نے برابر چیزیں چھڑ گیا تو قرآن اور سمجھنا ہے, لبید اور سمجھنا ہے. سلامت رہو تو میں بلند کر کے بولو بولو سکی سردار کلندر. آباد رسلام آباد رسلام. پھر نبی جو آندے میں برابر ہے, کوئی سمجھ آ رہی ہے نہیں؟ ایک کون آندے نے پہ اچھی بولے جرا نبی پاک آندے نے. پھر کمال ہو گئی ہے بھی تیری نبی دی گل بھی تیری سمجھ نہیں پی ہوندی. ہو رہے تو کلمہ کیڑا پڑھے ہے بندہ جو کلمہ محمد دا پڑھے. پہلے دن یہی گل ہوئی ہے نا بھی ایتھوں نہیں پڑھنا ایتھوں پڑھنا. تے بندہ ایتھوں جو کلمہ پڑھے تے نبی آکھے بے شک دے بندہ پھر شک کے لگا پھر آباد رہو آباد رہو. محمد کہن بھی بے شک دے بندہ پھر شک کے لگا پھر تے دوجی کہن محمد کہن بھی برابر ہے تے بندہ آکھے نہیں جی نہیں آ ہو رہے تے آ کچھ بولے ذرا. اور تسی پریشان نہ ہو گیا کرو, تسی بندے ٹھیک رہو. تو انہوں کو آکھے نہیں سانو ہی مسئلہ بندہ جی دوڑے. لیکن میں بڑا سیانا جا خطیب ہاں, میں جنہوں گل اوتھ والی ہوندی وہ تواڑے تے چھڑ دے گی. پھر تسی جج ہوندے ہو اسی وکیل, وکیل دا کام ہے وکالت کرنا تے جج دا کام ہے وہ وزن کرنا بھی گل چنگی کردا پیا کہ نہیں ٹھیک کردا پیا. تے جج وکیل نالوں پارا ہوندا ہے. جج دی تنخواہ بھی سرکاری لگی ہوندی ہے. سمجھ آ رہی ہے نہیں آ رہی ہے؟ قبلہ وکیلہ دی پرائیویٹ تنخواہ ہوندی ہے جویں دا بندہ کرنا لا کسے کو 50,000 دے چھڑیا, کسے 40 دے چھڑیا, کسے 5 دے چھڑیا, کسے 10 دے چھڑیا. گل تسی سمجھ گئے ہو نا, تسی سرکاری ہو. سرکاری میرے کہنے دا مقصد ہے سرکاری انہوں آکھیا جاندہ ہے جڑا حسین کا مور روا کے ملانے چاہے. تسیر سرکاری قبلہ جاجے سرکاری ہوندہ ہے نا گورنمنٹ دے طرف ہوندہ ہے. تو گورنمنٹ دا نام توحید ہے, قبلہ کے صدر دا نام محمد مصطفیٰ ہے. آل دے تسی ممبر دے قبلہ بیٹھے ہو, مقام تھوڑا کی ہے میں تو پہلو دس دیتا ہے بھی آل محمد جنہوں جاج منتخب کرنا انہوں مجلس حسین کال دے دینے. پھر آپ کے ساتھ لو تھوڑی عزت کتنی کو ہے. لو سامین گرامی قدر نبی فرمارے میں برابر چھڑ کے جا رہے ہیں. تے جیڑا بندہ آکھے نا بھی آ ہو رہے تے آ ہو رہے, پھر میرے خیال میں کو آپ ہی کو ہو رہے, وہ آپ ہی کو ہو رہے انہوں اندروں ٹیسٹر لا کے صاحب کتاب اپنا لا لینا چاہیے. او دی تسی کچھ ہے جدوں بھی ٹیسٹر لاؤ گے 32 بال پوے گی. اجڑی سیک والی ہوتی ہے ٹھیک ہے. تسی سامنے نکلا بھی قدر یہ مطلب ہے قبلہ ساڑی ذمہ داری میں کسی دی کچھ ہے ٹیسٹر لایا بتیاں بلدیاں پھر اندر پھر آلے رسول آلے دے کہ سوچ دے نا گل محمد نہ کرنی چاہیے. قبلہ لڑنا جھگڑنا مصطفیٰ محمد آکھیا تے تھی مان رہے ہیں قبلہ. یہ مطلب ہے قبلہ ورنہ اکثر بندے جڑا لا الہ الا پڑھ لیندا ہے محمد رسول اللہ پڑھ لیندا ہے انہوں تے چاہیے پھر نبی دی گل شک نہ کرے. تے جڑا شک کرے وہ پھر کلمہ پڑھدا کیوں ہے, انہوں اپنے کلمے تے دھیان دینا چاہیے, انہوں ساڑھے مگر سوٹی لے کے نہیں کرنا چاہیے. لو قبلہ سامین گرامی قدر نبی فرما رہے میں برابر چیزیں چھڑ کے جا رہا ہے. ایک اپنی اہل بیت چھڑ کے جا رہا ہے, ایک قرآن چھڑ کے جا رہا ہے. میرا قرآن میری اہل بیت. لو قبلہ نبی شکر کر رہے ہیں کو بندہ توڑ لے کے آوے اور شعور کے جو میرا قتل جائے بہت بڑی گل کر رہا ہے. قرآن دے بارے فرما رہا ہے لا یمسل المطہرون, اللہ فرما رہے زبان بند کرو سوائے پاک لوگوں کے تو قرآن کو مس نہ کرے. یہ مطلب ہے قرآن پڑھن تو پہلا وضو کرنا پہنا ہے, غسل کرنا پہنا ہے, لباس پاک, زمین پاک, ظرف پاک, زبان پاک, ہر چیز پاک ہوئے تو تاں قرآن پڑھا جاتا ہے. آل محمد کے بارے میں فرما رہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انہوں اللہ آخر پاک ہو کے ہاتھ لانا ہے. انہاں دے بارے اللہ آخر میں انہوں انہاں کو پاک کیتا ہے جنہاں میری توحید طاقت ہے. قرآن دے بارے اللہ فرما رہے ہیں پسند آئیے نا کچھ بھی. اچھا تو سامنے گرامی کرتے قرآن دے بارے اللہ فرما رہے ہیں بھی انہوں پاک بندے ہاتھ لانا پلیت بندے دے نیڑے. لوگ کمال والی گل ہے قرآن پاک ہے تے انہوں کوئی ہاتھ نہ لائے پلیت بندہ. ہوں پلیت دیا قسمہ نے کوئی نیتوں بھی پلیت ہو سکتا ہے.
जे ते अल्लाह फरमाया भी जिस्मानी पलीत ना हथ लाए तो फिर तो गल निकल गई ना विशा जी। ज़हन पलीत भावें होवे सिर्फ जिस्म ना पलीत होवे, ठीक है। ये तो मतलब अल्लाह फरमा रहा है पाक बंदे मेरे कुरान हथ लान। वो पाक आखन तो पहला अल्लाह हिसाब लाया भी उसका दिमाग भी पाक होवे ते बंदा लिबास भी पाक होवे ते जिहड़ी जगह बैठा होवे जगह भी पाक होवे। ये हर शय पाक होवे ना ते तां जाके बंदा कुरान नूं हथ ला सकता है। कमाल हो गई है। ये मतलब है जिहड़ा बंदे दा दिमाग पाक नहीं ना वो 100 बारी भी कुरान नूं हथ लाएगा उन्हें गुनाह ही खटना है, उन्हें हथ जाता है वो हथ ला रहे। अच्छा मैं क्या या अल्लाह पलीत बंदे कई बार हथ ला छड़ते हैं तो अगे केड़ा तुहां कुरान ते करंट लाइए भी हथ फड़ लवे तो सानू पिछों पता लग जाए भी आ पलीत है भी तुसां केड़ा कुरान नाल करंट लाइए पलीत बंदे नूं कुरान फड़ लैंदा ते दूजे नूं छड्डी आउंदा है। सरकार फरमाए करंट ला छड़ दे बंदे उंज ही मर जाते। कोई समझ आ रही है नहीं आ रही? असा करंट इस वजह तो नहीं लाई पलीत बंदे हथ लाते ने। मैं ख्याल है जो पलीत हथ लाता फिर होंदा की आवाज़ कुदरत है। जिस वक्त पलीत बंदा कुरान हथ लाता ना उस वक्त अदर कुरान चो आवाज़ होती है लानतुल्लाह है अलाई। उस वक्त कुरान चो आवाज़ होती है लानतुल्लाह अलैहि है और तेरे ते अल्लाह दी लानत होवे जो पलीत सहन ते मेनू हाथ क्यों लाए। कुरान चो आवाज़ आती कुरान उस बंदे ते लानत करता है जिहड़ा होवे पलीत ते कुरान हथ लाए। पहलों पाक होवो फिर कुरान हाथ लाओ। लोग कि बोला कुरान सिर्फ पाक है। आले मोहम्मद के बारे अल्लाह की फरमा रहे इन्नमा युरीदुल्लाह अल्लाह का ये इरादा है लियुज़हिबा अहले बैत नबुवा, ठीक है। इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबा अन्कुम रिज्सा, ये अल्लाह का इरादा है कि तुमसे पलीती को दूर कर दिया जाए। आबाद रहो आबाद रहो आबाद रहो सलामत रहो। लोग बोला फिर अगला जुमला आखिर का मेरा हक है ना क्योंकि कुरान की आयत में कुरान तो गल नहीं न मनने वाला बंदे का इलाज कोई फिर तशरीह कुरान की करनी है जिम्मेदारी आलम की तिराई है ना कि बोला कुरान कह रहे हैं मतलब अल्लाह फरमा रहे पाक लोगों के सिवा कुरान को कोई हाथ ना लाए। कि बोला आयत तहीर फरमा रहे बेशक अल्लाह का इरादा है कि सिवाय पाक लोगों या तुझसे अहले बैत नबुवा तुमसे रिजस को दूर कर दिया जाए। फिर मैं हाथ बन क्यों ना मददा की अर्ज करना जो रोज रोना पाते हो तू क्यों नहीं मनता। कि बोला बिल्कुल तो टेंशन लेने की लोड़ नहीं। अल्लाह कुरान फरमा रहे इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा, बेशक अल्लाह का इरादा है कि रिजस को तुमसे दूर रखना है। जी तो अल्लाह ही रिजस को दूर रखना है फिर रिजस बंदा आले मोहम्मद रमान के में सकता है। अब अल्लाह के बारे में तो जहाल बुलंद बोलो बोलो सके सरदार कलंदर भी कमाल हो गई है। कई बंदे सोटी लैके मगर भजे होंगे वो तू क्यों नहीं मनता दसो भी नहीं मनता चंगा करता नहीं मनता तो भी टेंशन है जो अशर वाला दिन आएगा आप उत्थे हिसाब किताब हो जाएगा। जो अल्लाह कुरान पहले दिन तो मुहम्मद को आप बाहर छड़िया भी मैं पलीती इन्हों तो दूर कर छड़ी तो जो पलीती है ही दूर है तो मरे तू पलीती में चुक बच पाड़ना तेनों टेंशन लेने की लोड़ है। तू अपना काम सीधा रख तो किसी को छड़न की लोड़ नहीं। ये मतलब है किबला जो आले मुहम्मद तो दूर है इन्होंने खुश नहीं होना चाहिए उन्हें थोड़ा जा ध्यान करना चाहिए है भी अल्लाह ने सिर्फ इन्हों तो दूर उस शय को रखे है जी रिजस से चलती है। और रिजस का तर्जमा किसी मौलवी तो पूछ लो रिजस अरबी जुबान का लफज है तो पंजाबी च पलीत आख्या जाता है। ये मतलब है पलीत शय अल्लाह दूर कर छड़िया इरादा अल्लाह का है। हुण अल्लाह दूर किया वे तो अल्लाह के मगर सोटी लैके चढ़ शीया के मगर तेरे न चढ़ना चाहिए। इरादा अल्लाह कर रहा है तो किबला डांग साढ़े मगर लैके बंदे चढ़े ने वो है जी तुम सानू खलो नहीं दसो किबला साड़ी की जरूरत है। अभी तो नौकर हाँ अभी तो मुहम्मद के भी नौकर हाँ अल्लाह के भी नौकर हाँ। इरादा अल्लाह किया भी उस दूर कर छड़िया तो जो उस दूर कर छड़िया सानू टेंशन लेने की लोड़ है। वो उस दूर करना सी उस आप ही दूर कर छड़िया तो फिर उस कर छड़िया वो करना चाहे कर सकता है। वो आखे 3 दिन बच्चा बोल पैंदा है फरीद दूर नहीं होंगे वो जिन्हें आखे 3 दिन का बच्चा जो बोल पैंदा है तो जो किसी पलीत को आखे दूर हो जा तो थोड़ी किसी का फिर नेड़े रहेगा। बोलो इरादा कि दावे उची बोलो जरा उची बोलो अल्लाह का इरादा है
تو پھر مطلب ہے لڑائی جھگڑا اللہ نہ کرنا چاہیے ہے. اسی تو اللہ دی مسکین جے بندے ہیں ساڑھے نال ہے مطلب یہ نوکر دل منع نہ لے. ارادہ اللہ دا بھی اس پلیت دور کر چھڑے, ٹھیک ہے, پلیتی دور کر دیتی. تو یا اللہ پھر پلیتی دور کی دیتے اگوں کی کیتا فرمایا اگوں بھی دس لیتے ہیں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت, ٹھیک ہے, وَیُطَہِرَکُمْ تَطْہِیرًا, اہل بیت النبوہ ہم نے تم کو پلیتی کو تم سے دور کر دیا اور اتنا پاک کیا جتنا پاک کرنے کا حق تھا. لب قبلہ پہلے بندے تو لے کے آخری بندے تھے, آخری صدر تھے قبلہ جملہ آخری تھے طالب دعا, اتنا پاک کیا جتنا پاک کرنے کا حق تھا. پاک اللہ کردہ ہے تو سمجھ آ رہی ہے نہیں آ رہی؟ پلید دور کنے کیتے سامنے ارادہ کی دا سی, اچھا بول دے تو سارے نا, ارادہ اللہ دا, پلید اہل بیت تو دور کنے کیتے تے اللہ ان پاک انہا کر رہے ہیں جنہا پاک کرن دا حق ہے, ایک کون کر رہے ہیں. تے پھر کمال علی گل ہے ساڑھے مگر سوڑی لے کے چڑھن دی لوڑ نہیں, پھر پلید بھی دور اللہ نے کیتے, پاک انہاں نو اللہ نے کیتا, ارادہ اللہ دا ہے. یہ شیعہ دا ارادہ نہیں کی بلا, شیعہ جو مرضی کر لیں, شیعہ کنہ کو پائی سکتے ہیں قرآن پہ اسی جڑا رسول دی زندگی جی مکمل ہو گیا سی. قبلہ سیدھے قرآن سن کے سیدھی عقیدہ کر سکتے ہیں. اے جڑے بول رہے ہیں کہ جلا حسین دی ماں عطا فرمائے گی, پہلے بندے تو لے کے آخری بندے نہیں, یہ مطلب ہے پلیتی انہاں تو دور ہے. اللہ اتنا پاک کر دیتا جتنا پاک کرنے کا حق ہے. اللہ قرآن کے بارے فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب, یہ جو قرآن ہے نا یہ لا ریب ہے. پھر میں آکھنا چاہنا کہ بلا اہل بیت النبوت دے وچ کتنے بندے آ جان انہیں تھوڑے ہیں, لیکن قرآن کہہ رہے ہیں لا ریب, قرآن کہہ رہے ہیں لا ریب الف لام میم ذالک الکتاب لا ریب. یہ جو قرآن ہے نا یہ لا ریب ہے. پھر میں آکھنا دا حق ہے اہل بیت دے لیے یہی آ سکتا ہے جڑا بے عیب ہوے گا. آباد و سلامت اللہ سرکار کی فرما رہے سن میں دو شکل چیزیں چھڑ کے جا رہے ہیں, ایک قرآن چھڑ کے جا رہے ہیں, ایک اہل بیت چھڑ کے جا رہے ہیں. جویں دا قرآن ہے بولے گا ہے اویں دی اہل بیت ہے, تے جویں دی اہل بیت ہے اویں دا قرآن ہے. قرآن جو لا ریب ہے تے اہل بیت وچ کوئی بے عیب ہو, عیب والا ہو سکتا ہے. اہل بیت بھی وہی ہوے گی جڑا بے عیب ہوے گا, کیونکہ قرآن لا ریب ہے نا, قرآن ورگی کتاب کوئی نہیں تے اہل بیت ورگا بندہ کرنے. قرآن بھی اللہ مخصوص بنایا, اہل بیت بھی اللہ مخصوص بنایا. لوکی بلا میں کوشش کرنا کھنے جملہ فضائل دا چوکھا ہوئے تاکہ بندیاں نے سمجھ آ جائے. مسائب 2-4 منٹ بھی پڑھیا جائے تو گزارا ہو سکتا ہے تاکہ گل پہنچ جائے بندیاں تک, زندگی باقی ملاقات باقی. کیونکہ کھنے آلے ہو یہ بڑی کوشش دے نال اشرے محرم الحرام دا بچے انتظام کیتا ہے, اور میں بھی بڑی محنت نہ پڑھ رہا تھی. جڑی گل سن دی ہو وہ کو تھوڑا جہا عمل کرنے کی کوشش ہے کریا کرو. اس دین تے بڑا خرچہ کیتا ہے سیدہ نے, بڑا خرچہ کیتا ہے سیدہ نے. میرا ویر اسی اللہ تے رسول تو باہر نہیں جاندے, سانو کی لوڑ ہے اللہ تے رسول تو باہر جان دی. تے نالے جڑا بندہ اللہ تے رسول تو دور ہوئے وہ پھر رہ کی جاتا ہے, وہ ککھ بھی نہیں کہتا. اسی تے سمجھنے ہیں جو اللہ کردہ ہے جو رسول کردہ ہے اصل دین ہے ہی ہوئے. محمد تو بغیر دین مکمل ہے. قرآن دی عزت کی قسم ہے لوکا محمد دی اولاد نے بڑا ماریا ہے. کھنے آلے ہو جنہاں نو انج مننا ہی نا جنہاں قرآن نو مننا ہی. لوکا دکھ علی گل ہے میرا مسلمان بھائی, دکھ علی گل ہے. میں تو مسلمان بھی نہیں سمجھتا جڑا یہ گل نہ منے. دکھ علی گل ہے لوکاں قرآن نو سینے لا کے رکھے ہے تے اہل بیت نو مارے ہے. تے رسول کی آ کے گئے سن میں 2 شامہ چھڑ کے جا رہے ہیں, ایک قرآن چھڑ کے جا رہے ہیں, ایک اہل بیت چھڑ کے جا رہے ہیں. جڑی قرآن سی انہوں لوگوں سینے نہ لا رہا تے روندے شیعہ قوم اس وجہ تو ہوئے جڑی اہل بیت سی انہوں لوگاں بڑا ماریا. انہاں ماریا نے اہل بیت میں جو مننا سی تے انہوں منن دا حکم دیتا سی یا اللہ مارن دا حکم دیتا سی. تیرا میرا چوتھا امام فرمائندا ہے کدی اللہ ظلم دا حکم دیندا تے لوگ ساڑھے تے پھر بھی انہاں ظلم نہ کرتے جنہاں انہاں لوگاں سن ماریا ہے. میں کائنات قربان کراں علی دیاں دیاں دے بڑکے تے زامن دا نام عباس. آئے کرے جڑے
मातमियों आज करे जरे मातमियों क्या बात आज अब्बास का बैन करना चाहना मदीनियों तैयारी हुई शहीदां दी मुकम्मल मामल सैदानियां दे बाहर पे निकलते हैं तीन हस्तियां ने जड़ियां रोज़े रसूल ते बह के रोंदियां ने पईयां एक अब्बास दी मां एक रसूल दी ज़ौजा जनाबे उम्मे सलमा एक जनाबे सुगरा तरीक दसदी है जिसले अब्बास वेख्या ना मां नूं रोंदियां ते सरदार दे कोल आए कदमां ते हथ रखिया ते मौला मैं पुत्तरां ते मेरी मां भी रोंदी है मौला जे इजाजत दे तो मैं मां नूं मिल लवां क्यों भी रोंदी है तरीक दसदी इन मां दे करीब आए हुसैन तो इजाजत लैके अम्मा दे कदमां ते हथ रखिया अम्मा तू आखिया ना जो शहीदां दे सामने तू आखना मैं नौकर ते अम्मा मैं नौकर बन के भी खावांगा आके दसेगी तेनों आलिया मैं आया या ना आया गल बड़ी औखी है भी तखय्युल च बैठ के रोना है अम्मा मैं आया या ना आया आलिया ते आवेगी ना अम्मा जदन हुसैन दी बहन आवे इन्हों पूछ लगी तेरे गाजी किन्नी वफा की अम्मा मेरे तराजे रही अम्मा मैं नौकर सदावांगा मैं बिरा नहीं सदावांगा भावें जंगल चौखियां बन गई जदन ये जुमला अब्बास आखे ना मां के करीब आया है आके वेखे अदब दी नजर जमीन ते रखियां ने एन मां वेख्या दी अब्बास जरा सिर चुक मेरे चेहरे हाल ते वेख ने आलो जिसले चेहरे हाल वेख्या कि आमद दा मंजर आई भाई ज़हीर मेरी ज़ाकरी दा सुन इशारा है क्योंकि मेरा पढ़न होंदा है ज़ाकरी में फिर बदी पढ़न दा दियां रटियां तकरीरा करन दा दी नहीं कुरान दी इज्जत दी कसम है जिसले आख्या ना जो अब्बास जरा सर चुक मेरे हाल वेख ऐसे जुमले ते थोड़ी हाय निकल जाएगी अब्बास वेख्या ते मां दे सर तो लथी हुई चादर है अम्मा मेरी जिंदगी तेरा बुरका ले गया है उसने बीबी वेख्या दी हाँ अब्बास ले गया अब्बास बुरका वेखे अगर कुछ नहीं वेख्या अम्मा अगर मेरी निगाह नहीं पई उसने वेख्या दी गाली जरा गौर नाल वेख मेरे बाल चिट्टे हो गए अम्मा ने बाल चिट्टे किवें होए नहीं उसले मौत बिरा दे पास वेख्या है जनाबे आलिया अब्बास भी रोंदे ने मां भी रोंदी है तरीक दसदी जिसले आख्या ना जो पूछे अम्मा चिट्टे किवें होए ने उसले बीबी उमर बरीन रोकिया दी गाजी जिन्हां दे शबीर वर्गे पुत्र टुर जान ते जिन्हां दी ज़ैनब दियां धीयां घर तो बाहर आ जान उन्हां मावां दे बाल चिट्टे हो जाते ने अब्बास मैनूं दो कबर च भी नहीं बोलना अज वो बाहर जांदियां ने जिहड़ियां मां दी कबर ते भी रात ले जांदियां अब्बास इत्थे खलो एक हाथ मेरे सिर ते रख एक रख रोज़े रसूल ते मेरे नाल इत्थे जिहदे अलम ना भी उन्हां घरां ते अज ओहदे हिस्से दी मुकाने इत्थे खलो के मेरे नाल वादा कर अम्मा केड़ा वादा फरमाए है भी पहला सफर सकीना दा फरमान है उजड़ी मां दा बसले बेग के फरमाने ने तेरी जिंदगी विच महफूज रवे पर्दा खातून दे दा आखे अब्बास तेरी जिंदगी च आलिया दी चादर कोई ना लुटे जदन आखे ना आलिया दी चादर कोई ना लुटे इत्थे खलो के अब्बास आंदे अम्मा जिवें मैनू आखी कदी इसे तरह शबीर न बोला अम्मा उथे हुसैन नो आख मैनू जंग तो न रोके 9 लाख जाने मैं अब्बास अम्मा तेरा दूध पीता होया है 9 लाख मेरे वास्ते कख भी नहीं अम्मा मैं वादा करना मैं बहन दी चादर नहीं लुटन देंगा तरीक दसदी इत्थे खलो के अब्बास तलवार चाहिए तीजे मामले चो आवाज आई है गाजी आलिया पिया दिया जंग नहीं कर रही अब्बास तलवार ने आमिद पाई है 7 जिलहज बदे राम टुटे ने अब्बास तलवार चुकी है केड़ा पुत है जेड़ा तेनों मक्के चो कटदा है तू मक्के दा वारिस है तेरा प्यो खाना काबा च आया कौन है जेड़ा आंदा हज नहीं करना इमाम उथे आए ने जिथे आली आई फरमाए जा जा के जामे नो आख तलवार नया में पा दे अब्बास जंग नहीं करनी 2 मुहर्रम नो गाजी अज़दार पहुंचे ने मैदान करबला तीन नु इना फुरात के किनारे तो खैमे पटाए ने शिमर बेगैरत ने जिसले अब्बास तनामा कटदे ने ना खैमियां दियां ते रोंदा है अली दा शेर पुत्र ते शबीर आदन गाजी रोंदा क्यों मैं फरमांदा रोंदा इस वास्ते हां मैं भी जींदा वां ते बहना पानी तो दूर जांदी फरमाए ए नहीं आंदा ओदा मुंह बन जा ए आंदा अपने खैमे पट लाओ ज़मीन दी आवाज आउंदी अब्बास मेरा वीर गरीब है जंग नहीं करनी अब्बास तो अली दा जलालियां दा पुत्र है मैं मोहम्मद दा गरीब पुत्र अब्बास जंग नहीं करनी तरीक दसदी जिसले होया 7वीं नो पानी बांध 84 बच्चे सईदा दे मेरे ले सुनत भाई का हाथ बदी बैठा इत्थे बाजार सवेरे वेख लगी दिन चढ़े दोपहर दा टाइम होवे ना कोई छोटा जिहा बच्चा 4 साल दा पानी मंगे
قرآن دی عزت دی قسم ہے باویں میں گڈی تے جڈی سپیڈ نہ جاندا ہواں کوئی بچہ پانی منگے تے میرے کنی پہ جائے آواز ہو نہیں سکتا میں کھلو کے پانی نہ پلاواں تو پانی نہ پلاویں قرآن لایا رکھ میرے ساتھ اسی نہیں روندے ایک گل میں سوال تیرے کے کرنا مینوں اینا دس جو اوتھے جو بچیاں دا پانی بند ہے کی قصور ہے رسول نہیں دیاں دا انہاں کیوں پانی بند کیتا ہے جرم ایو ہے جو زہرا دیاں دیاں اور انہاں دا کوئی قصور نہیں 84 بچہ دارو خالی جام چکے اللہ تجھائے پیاس کدی عباس دے خیمے کدی جناب اکبر دے خیمے کدی جناب قاسم دے خیمے ہر خیمے جا کے آنے سانو تاز کھا گئی ہے پجڑے جوانوں جدن پانی پیو ہن 7 قریب ہے صبح 7 آج رات 7 دی ہو گئی ہے آج رات سیدہ لی تاس شروع ہو گئی ہے ہن کوشش کریں پانی بالکل تھوڑا استعمال کریں نہانا ہوئی تھوڑا استعمال کریں آج تین کھلا پانی ملیا ہے تے حسین دا صدقہ شکریہ کریا کر تیرے بچے پانی پیندے نے شبیر دے بچے کربلا تسے نے کالت ہوئے رات سوچ لوی رات منجی تے بیٹھ کے بھی سوچی آج زہرہ دادیاں دی تس آج رات شروع ہو گئی ہے رسول نے بیٹیاں دی تس 7ویں دی رات شروع ہو گئی اے رات آئی میں کائنات قربان کراں عددارو 8ویں دا دن گزرے ہے عباس سندا ہے بالا دین اللہ تجھائے پیاس عددارو 9ویں دا دن لگیا ہے غازی جنگ نے کی تھی جس لے آیا ہے علی اکبر آزانے گلدستہ تھے اکبر پہلی صدا بلند کی تھی اللہ اکبر کھنے لے وقت جبست نہیں تفصیل جامعہ عباس تلوار کٹ کے آندہ ہے پتر حلب لے جا جنگ جانے میں عباس سے آنا واہ بیبا ایڈے سونے پتر کوئی مران دے قابل ہوندے نے جیڑا سونا پتر کربلا مرانا ہے اکبر دی جان لائے کے لگ جا جنگ جانے میں عباس سے آنا جس لئے کہ نبی جنگ جانے طریق دستی فرمائے لامن دی آواز ہوندی عباس جنگ نہیں کرنی طریق دستی 10 محرم 21 باری غازی اجازت منگی ہے بولے حضرت کنی باری 21 باری اجازت منگی ہے سمات میوں جس لئے 21 دفعہ منگی ہے نا اجازت تے آخر ہوتا ہے حسین دے کول مولا میں اجازت دے ہو شبیر عزدار کرسی تے بیٹھی ہوئی پھاگ کھل گئی ہے عباس پھر کے میں اجازت دے آنجے توں جانا ہے غازی 2 کام ہو جانے مولا کیڑے کام فرمائے عباس ایک تیرے لان دی دے لے اینا میں نو رج کے مارنا ہے عباس انہوں ڈاری تیرا ہے ٹھیک ہے تے مولا دوجہ کام کیڑا ہونا ہے جیرے غریب مزاج و دل دکھے میں معاف کر دے ہوئے آئے آواز ہوندہ ہے دوجہ کام میں ہونا ہے تیرے لان دی دے لے اینا برکھا لوٹ لینا ہے عباس انہوں میریاں بہنہ دیا چادرہ لوٹ لینی ہے جس لئے یہ جملہ کیا نا عباس بادشاہ پریشان عددارو اپنے آئینے خیمے اتھے فضل دی ماں دی عجیب حالت ہے عباس کے پاس ہوئے کہ عباس دا وفادار حرم پہ آدھے نے بی بی آدھی عباس کا دی فوجے جرا بنا دینا میں نجف لگی جامعہ فرمائے شام دا نا سن کے گھبرا گئی ہے فرمائے گھبرائی نہیں میں نجف لگی جامعہ تے کرنا کیا علی دی قبر چم گیا کہا یا علی پتر زندگی تے عالیہ تسیہ ہوندے لفظ ہی میرے ہونا آستے میں علین جا کے آکھاں گی عباس زندہ ہے تے سیدہ دے بچے پانی پر منگ دینے اس لئے بے کیا در میں کی کرام میں جانا ممین مولا اجازت نہیں دے دے تے تو ایڈی پریشان کیوں میں پر میں پریشان کیوں میں نہ ہوا شبیر دی ہر خیمے ایک واری گئی ہے عباس میرے خیمے 9 واری آئی ہے جد 9 واری آئی ہے میں بچی دے جذبات بے پھر میں قرآن کھول کے پڑھنا شروع کیتا ہے کدی سجا پیر چک دیئی کدی کھپا چک دیئی رو کیا دیئی میرے اللہ شالا غریب کوئی نہ ہوئے شالا سوالی بڑھ کے کوئی نہ ہوئے میرے اللہ سوال کرنے بڑے اوکھے ہو دن حددارو بے کیا دن اچھا میں کچھ کرنا اوتھے آئے نے جتھے معصوم آئی فرمائے اپنے دور دی ظاہر آئے کیوں گئیاں میں خیمے فرمائے چاچا ارا میں تن اپنا ویر بھی کھاما اور جتنے ہزاروں بات میں بیٹھے ہو دل دکھے معاف کرے جدن عباس بھی کیا ہے 6 ماہ دا علی ہے جھولے دے بچ کدی تڑپ دا سجے لگا جاندہ ہے کدی کھبے لگا جاندہ ہے اسکر دی تاس بھیک کے نہ بھیک کے آدھا ہے من پوا مشک تیری پوائی ہوئی مشک تیرے بابے لانی نہیں جس لاکتنا نہیں لانی ہون معصومہ دی آواز ہوندی لو چاچا میں پواما مشکیزہ فرمائے پواؤ اپنے ہاتھ نہ پوا دنیا میں قیامت کا کہ میں سکینہ نماش کیا
میرا پوا مشکل آدھارو جس لئے کہ نا پوا فرمائے چاچا توڑا قد اچھا ہے میرا قد چھوٹا ہے کہ چاچا کی میں پوا ماں اس لئے بیک کے فرماندن میں سبق وفادہ پڑے ہیں دو میں ہاتھ گادی دے معصومہ دے قدمہ تے آ گئے یہ جو مشک گالے چاہیے جڑی پاسے تے آئی نہ دکھ پاسے علی اچھا بین کر کے آ دیئے غازی تیری وفا تو صدقے عباس میرے چولے سین دا حق ادا کر دیتے ہی دو میں ٹوڑے نے چاچا میں تین بابے کو اجازت لے کے دینی ہے بڑی جلدی نہ گزر رہے ہیں حسین بادشاہ بیٹھ کے ان کرسی تھے جس لئے بیکھے نہ دین آنے ہیں دعا مانگیا کرو شالا اجڑے ویلے دین آوے جنن بندہ زخمی ہوئے اجڑے ہوئے تسا ہوئے پھر دی سوالی بڑھ کے نہ ہوئے دی قریب آگئی میں کائنات قربان کر رہا جس لئے دی آئیے قریب عددارو ممبر شبیر دی قسم بیک کے فرمانے معصومہ کیوں آئیے فرمائے اے باچہ فرمائے جس لئے آکھنا کیوں آنے اس لئے بیک کے فرمان دیئے بابا مجبوریاں لے آن دیئے میرا ویر پہ مردہ ہے ایتھے شبیر بیک کے وقت تھوڑا رہ گیا میں بین کرنا شبیر ایتھے بیک کے فرمانے خیال کری اس لئے بیک کے فرمانے میرا ویر ہے 32 سالہ دا میرا ویر فقط 6 ماہ دا میری کئی لکھ فوج تک نہیں پہنچی جیدہ دن دا ساتھ گرادا سیدہ دے رول ویسری پھپیاں ویچ جنگلوں دے رنگ بدل ویسی سہرادا پئی آپ تورندی سوچ گنے پاندے اوکھائی شام دے میں نوکرہ میں لکھوائی پڑا بیٹی آدھنے پئی آپ تورندی سوچ گنے پاندے اوکھائی شام دے رادا عباس جاندے ہو جی جانا بس وقت کوئی نہیں رہ گیا میں بیان کرا طریق دستی فرمائے غازی تیری اجازت میرے کول نہیں تو پھر میں کتوں لینی ہے فرمائے او میریاں بہنہ کول عباس یہ نے سوچ کے ہوتے نے میں ویرہ او بہنہ نے آج جنگلے جی گئیاں نے کہ میں جا کے آکھا میں موت دی اجازت دے ہو اس لئے غازی سوچ کے آدھا ہے مانگ لائے عباس کریم پیو دیاں نے انہوں نے بوئے تو دے کدی فرشتے بھی نہیں خالی گئے عباس مانگ متا اجازت ملتی ہوئے عددارو عباس بادشاہ دروازے دیائن بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہبانکم الرجال البیت ویطہرکم تطہیرا کرنے آلے وجہ تطہیرا تیرے مکمل دانی ہوئی خیمے دیاتی چواز آئیے اما ہونا غازی آیا ہے عددارو عباس آدھے آندھی علی دی لے جا عباس ہے اما انواغ بوئے دن کھلو اندر لگیا عددارو جدن اکھے اندر لنگا عددارو میری سینہ دی عباس تین علی دیاں بلا رہی ہیں عباس دروازے تے جا گیا دے کیویں جاواں ماں نرازو سے او کنے آلے ہو جدن ماں دی نرازگی دنا آیا ہے ہون کھڑ بھی یہ میری سین ہو گیا دیئے پاسے نہ لو آواز آدھیے لگ جا میریاں جنگلائیں چاہ گئیاں اور میری آلیہ دیئے سردی لگ جا میں زہرا راضیاں امت بنین جانے میں بطول جانا عباس اندر داخل ہوئے نے بڑی جلدی نال گزر رہے ہیں بی بی آدھی غازی کی منگن آیا ہے فرمائے موت حضرتارو جن سے موت دن آئے بی بی آدھی ایتھے کھلاؤ پھر ذرا میں پردے دار بلان دے حضرتارو بی بی فضا دوے کی آدھی اما کرنا اعلان جو میں غریبی تک قریب ہے فضا حلقے میں آئی آدھی جلدی آؤ زینب اجڑ دی پئی ہے عددارو جدن اجڑن دن آئے جڑے مادمیوں ہر بی بی دوڑی ہے آلیہ دے خیمے ویکھے قیامت منظر عباس سامنے آلیہ روڑی پئی ہے عددارو ویکھے میری سینہ دی مائیوں ہوڑ برکالا عددارو مائیوں برکالا نہ شروع کی جائے بی بی گڑڑی بند کی دیاری کلا نہ جا چادرہ نال لئی جا عباس سے نال دی ڈھلے نہ مرگ لوٹ لین ایتھے علی دی دھیا دیئے غازی پھر منت لا جانے جی بی بی رہ نہیں سکتا عباس ضرور جانے منت لا ذرا ایتھے میرے سامنے زین تے چاڑ جتنا کھیزین تے سوارو عباس آدھنے مرشد آدھی میں نوکران تسی سردارو فرمائے نہیں غازی میں کدی علی نو چڑھتا نہیں دیکھیا جتنے مادمی لجارو اے جو ہر بی بی دوڑی ہے میں غازی دیواغ جو ہاتھ پاوا اور کھنے آلے ہر بی بی تو پہلا غازی دیواغ جے گا میں دیالا ہاتھ آیا جڑی آدھی چڑھا
جادار دو شہید کربلا دے اوکھے ایک نو ویر اوکھا ٹھورے آئے ایک نو بھائی زہیر بہن اوکھا ٹھورے آئے جنہ عددار ویر ٹھورے آئے او دا نام اکبر ہے جنہ بہن اوکھا ٹھورے آئے او دا نام غازی ہے سات باری بلایا ہے کھنے آلے او جنہیں بات بھی ہوگا ستمی باری آدھی ہے ٹھور جا میں راضی عباس جدن ستمی باری گئے بی بی آدھی گیا آخری گل سڑی جاگ حبیبی دسو گیا کنا جاندے ہو گلج بھائی پا گیا دی بہنی دا مان سلامت رائے تیرے کامنہ دمشیر دلائے وانی کالم اتنے نزوار حسن و قیدیاں والے کہ میں پامن ہے نا سمجھ آئی واجہ اگلا جملہ ماتمالے بی بی آدھی ہے کہ میں ٹرنا سوڑیاں آئے گلیاں میں قریباتم سادار ہے میں کو ڈور کے ویر دکھائی واجہ کہ میں بولنے نال اور شرابیاں لے آج روکم ہے نہیں آل میں نو کے نام میں لکھوری پڑھا رو کے آدھی ہے کہ میں ٹرنا سوڑیاں گلیاں ویچ ہے میں کو ڈور کے ویر دکھائی واج کی میں بولنے نال شرابیاں دے میں کو بول کے ویر آئے عباس بادشاہ فرات دے کنارے تھے عزدار و حکیم بنت خیر اللہ اس کتے دلانت کرے اسے ایک بار کی غازی دا سجا بازو قدم ہویا رامنے وقت جو صدری کے لاج جلاوی اس دو جبار کی غازی دا کھبا بازو قدم ہویا عزدار و خیمی علموں کر کے آدھے شبیر تیرے اشگر دے اکبر دیوے عزدار و عباس مشکی دا موج پایا ہے عزدار و ایک حرام زادے مشک جو تیر مارے آئے پانی زمین دے جنے آئے کھنے آلے و پانی نہیں غازی دی وفاج پڑ پھئی ہے خدا دے خیمے للائے جا گھوڑیا میرو جھکی جا لاغ میں یوں بجاندہ رانا ہے دس دور سوارا دا تینا دے کوج دے بیچا ہاتھ پاگے اوکی میں لتھا ہو سی آئیو علماء والا دوئے بازو کھنا بکرا گے اگلا جملہ مردمان ہے پہلے سار جھنیا آئیو زیر میں اتروگ کہ بات کھاس گئے پیر رکھا گے او کو باگے آن نہایا اسی بچو نجف اشرف اجرکم اللہ میں نوکرام اللہ کھلے کھڑاگ ایلی جگہ دو جوین کرنا چاہنا لتھا زینت و برکا آلیا دار کہ جو کجلی ایلام نشان عباس دی مرشد زادین کتا قیامت خیزنان پرسمات مدبیبی آدھی ہے میں کوئی نہیں زامن تھوڑیاں چادرانے کہ ہونا ہر کوئی خود نگران اور میرا غازی لگی ہے زید کارماتم یار زین اتروں دکھائے حضرکم اللہ جڑا بین پڑھنا چاہنا عباس لتا ہے عدداروں نے کیا دے مولا جلدیا نوکر لائے پہ آئیے نائیوں بڑھ بردارانا سید جھاڑ جانا کہ پہ